دے طرفوں تائیدی جملے آدھارانا اگر اہل بیت اطہار کو سمجھنا چاہنے مومنین دی آمد بلندر صلوات اگر سمجھنا چاہنے کہ اہل بیت دا قصیدہ قرآن اگر اہل بیت کو سمجھنا چاہنے قرآن دعا قرآن کو سمجھنا چاہنے چولا دعا باتیں کو پتہ لگ سی اس واسطے میں موتی دیوانا چاہنا تاکہ جمعہ دا روزے جمعہ دے دی فضیلت میں بیان کرا غور کرنا کتنا بڑا مقدر حال ہے کلے بائی کے رہی ان کا شکر کیوں نہ ادا کریں گا حکمنے کا کیوں نہ زمانے جو تیری زندگی وکھری کیوں نہ ہوئے جو اللہ نے علی کے اچھا امام بیتے کہ تم تے میں نئے ہس دے نئے مسکران دے جدا آمنہ دلال تیرا میرا آقا مصطفیٰ ممبر تے بامنا صحابہ دا مجمع ہوئے آنا بادی میں دیکھے نا بھیرا علی کو صحابہ دے مقدر تے مسکرا کے فرماوینا میرے صحابہ تو سکیدے خوش نصیب ہو کیدے والے اللہ دے ہاں مقام رکھ دیو انا ومن احب علی اور کرنا دیکھے فرماوینا جیڑا اللہ دا بندہ دل رکھ دے تیوں دل دے بیچ میں محمد دے بھیرا علی دی محبت ہے کیسا محبت بانے تھا اسی قبلہ بزرگو کیدے خوش ہوں دے ہو سنسارے فرماوینا جیڑا بندہ دل رکھ دے تیوں دل دے بیچ نور ولایت علی میرے بھیرا علی دی محبت تقبل اللہ منہ حسنات میرے صحابہ میں آپ کو نہیں بولے گا قرآن شاہد ہے قرآن تائید کر رہی ہے وَمَوْ يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اے مومن تیرے بچے کو پتہ ہونا چاہتے ہیں جدا علی بریدی سنات تعریف کرے ہاں تیرا میرا آقا مصطفیٰ زبان محمدی ہو گیا فرمان رحمان نہ ہوگا تیرا میرا مصطفیٰ اس وقت تعریف نہیں کریں دے جو چچا زادے تے میرا بھرائے نانا اللہ دا ولی سمجھ کے رہی آپ نے آپ کو اللہ دا رسول سمجھ کے رہی فریضہ انجام دے میرا کیا فرمائے گا تقبل اللہ منہ حسنات اگر تو سچاندے ہونا توالیاں عبادت قبول ہو ونین توالیاں نیکیاں قبول ہو ونین توالے تسبیح و اذکار قبول ہو ونین میں محمد بما ینتق عن الہوالی زبان دے نال نصریاں نیکیاں اللہ انہاں دیاں قبول کرے سی جڑا نیکیاں کرن کو پہلے علی کو اپنا راہ پر بڑھے سی یا علی فرمانے نیکیاں ہر بندے دیاں قبول نہ ہو سی حسنات ہر بندے دی قبول نہ ہو سی نیکی اس بندے دی قبول ہو سی جیڑا نیکی کرن کو پہلے دل دے وچ محبت علی رکھدا ہو اچھا بڑی غور طلب